عزیزان اکرامی قدر صحابی رسول دنیاوی حالات بڑے تنگ ہو گئے، فقر و فاقہ دی زندگی، بڑے پریشانی دے عالم دے اندر، بھوک تے پیاس دے عالم دے اندر میرے نبی دی خدمت دے اندر حاضر ہو گئے۔ حاضر ہو کے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انظر حالنا، اللہ دے رسول ساڑھے حال دے نظر کرم فرماؤ رہا، یعنی سوال کی تا آقا میں نو کو جاتا کرو، کھلے بوئے ویک کے مسکی بچارے آگئے، کھلے بوئے ویک کے مسکی بچارے آگئے، سن گا ماں دیا مہرمان دردان دے مارے آگئے۔ صحابی رسول آگے عرض کرتے ہیں محبوبہ کھان واسطے کچھ نہیں، ایک بھوک تے پیاسے فاقے آگئے، میرے نبی نے اے نہیں فرمایا کہ اتنا مال لے لا تو بھی اتنا دے دے، میرے نبی فرمایا نا نا گھر دے اندر کوئی چیز گئی، گھر وچ کوئی چیز ہے، اللہ دے نبی دی پاک بار کے اندر صحابی رسول عرض کرتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک چادر ہے، ایک کوئی چادر گھر دے اندر، ایک لکڑی دا پیالہ ہے، اس دے اندر پانی پینے آقا اے دو چیزاں نے، گھر دے اندر اور کوئی چیز کوئی نہیں، میرے نبی فرمایا جا تو نہیں لے آ، صحابی رسول کمبل بھی لے آئے، وہ پیالہ پانی پین والا بھی لے کے آئے، میں دسنا چاہنا مگیا نہ کر، مگنا ہے تے رب کولوں منگ، تیرے تے میرے نبی نے ارشاد فرمایا جڑا بندہ لوکاں کولوں منگدا ہے قیامت والے دن اس حال دے وچ آئے گا، اللہ اون دے چہرے دا گوشت ختم کر دے گا، صرف ہڈیاں باقی رہ جان گیاں، یہ ہڈیاں باقی رہن گیاں، نہ بندیاں کولوں نہ منگیا کر۔ لجپال آقا فرمایا جڑا بندہ لوکاں دے سامنے ہاتھ انج کردا ہے رب بھی فرشتیاں وچ اعلان کردا او میرے فرشتیو انہیں میرے کولوں نہیں منگیا، میں دین والا سا، میں دین والا، میں رزق عطا کرن والا، انہیں میرے کولوں نہیں منگیا، اے دنیا داراں دے در تے گیا، تسی گواہ بن جاؤ، اج تو بعد اس نوں میں ذلیل کر دیاں گا، در در تے جا کے منگدا رہے گا، دی ضرورت کدی پوری نہیں ہون لگی۔ اللہ دے در تو منگنا ہے، اے بندیاں دے در تو نہیں منگنا۔ لجپال آقا دی خدمت اندر عرض کرن لگا محبوبہ ایک کمبل تے ایک پیالہ دو ہی چیزاں میرے نبی فرمایا جا لیا، صحابی رسول اپنے گھر وچ گئے نے، وہ کمبل بھی لے کے آ گئے، وہ پیالہ بھی لے کے آ لائے، میرے نبی نے اعلان فرمایا اس طریقے نال کمبل پکڑیا تے پیالہ پکڑیا، فرمایا کون ہے جڑا ایک کمبل خرید لوے، کون ہے جڑا ایک پیالہ خرید لوے، ایک صحابی 2 درہم دیواں، ایک دونوں دا، میرے نبی فرمایا آ جا، آپ نے 2 درہم لے، پیالہ بھی دے چھڑیا، کمبل بھی دیتا، غلام نو بلایا، فرمایا آگرہ 1 درہم اپنے گھر دے خرچ کر لے، 1 درہم دی بازار دے وچوں کلہاڑی لے کے آؤ، صحابی رسول گئے نے کلہاڑی لے کے آندی، میرے نبی نے ویکھیا تے کلہاڑی دے اندر اپنے ید اللہ والے ہتھاں دے نال دستہ پایا ہے، آیا ہے برکتاں تا پہنیاں سی، کیوں برکتاں والے ہاتھ جو لگ گئے سن، میرے نبی نے جناب من جدو دستہ پایا نا فرمایا جا کلہاڑی لے جا، جنگل دے وچوں لکڑیاں کاٹ، لکڑیاں وٹ کے لے کے آؤ، تے اے جناب من مدینے دے جڑے لوگ نے انہاں دے گھراں دے اندر انہاں نوں ویچ دے، لوگ بالن بال دے نا، اے لکڑیاں کٹ کے لے آ کے اے شہر دے اندر کیوں ویچ دے، صحابی رسول نے عمل کیتا، 10 دن عمل کرتے رہے یا 15 دن، 15 دنوں تو بعد نبی پاک علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئے، آئے آئے اوے کمی نہیں بڑھایا میرے نبی نے در در تو منگن دا والی سکھایا، میرے نبی نے دسیا جڑا میرے در تے آ گیا ہوں در در تے جان دی لوڑ کوئی نہیں، دل کو ہم سمجھا بجھا کر سوئے کعبہ لائے تھے، بندے کہنے ہیں بیت اللہ چلیے، اسی کہنے ہیں دل کو ہم سمجھا بجھا کر سوئے کعبہ لائے تھے، دل ہمیں سمجھا بجھا کر سوئے جانا لے چلا۔ صحابی رسول آئے نے، میرے نبی نے پوچھیا ہاں بھی 10 کی بنیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، 15 دہاڑے گزرے نے، 15 دہاڑیاں دے وچ اللہ نے 10 درہم رزق عطا کیتا، 10 درہم رزق عطا کیتا، کھادا بھی پیتا بھی 10 درہم جڑ بھی گئے۔